کہ پاکستان دے اندر کچھ لوگ ایسے نے کہ جڑے سعودیہ دے نال روزہ رکھ دے نے اور سعودی عرب دے نال ہی وہ عید کر دے نے۔ یہ بھی مسئلہ سماعت فرما لو کہ ہر ملک دے اندر اگر چاند نظر آئے گا تو پھر ہی روزہ رکھے گا، کسی دوسرے ملک دی طرفوں وے کے روزہ رکھنا یہ جائز نہیں۔ اگر سعودی عرب والے نے تو اگر انہوں نے اپنے ملک دے اندر چاند نظر آ گیا تو وہ اپنے ملک دے چاند دے مطابق روزہ رکھن گے۔ پاکستان دے وچ رہ کے انہاں دا چاند کہ ادھر چاند نظر آ گیا اسی بھی روزہ رکھ لئیے، اس طرح روزہ رکھنا جائز نہیں۔ سعودی عرب دے نال نہ روزہ رکھنا انہاں دے نال برابری کہ انہاں دے چاند تو اگر اسے دن ایتھے چاند نظر آ جائے تو پھر ٹھیک ہے، اگر نہیں تو تواڈے ملک دا اپنا اگر ایتھے چاند نظر آئے گا تو پھر روزہ رکھیا جائے گا اور پھر ہی عید کیتی جائے گی، کیونکہ فقہا نے یہ مسئلہ بیان کیتا ہے کہ چاند نو شرعی حیثیت دے نال اگر چاند نظر آ جائے تو پھر ہی تساں عید کرنی ہے تو پھر ہی تساں روزہ رکھنا ہے۔ انج بغیر کسی وجہ تو کسی دوسرے ملک دی ریس کر دیاں یا دے پیچھے لگ دیاں سعودی عرب دے نال کچھ لوگ ایسے ساڈے آئے نے جڑے انہاں دے نال ہی روزہ رکھ لیندے نے، بغیر چاند ویکھیوں انہاں دے نال ہی عید کر لیندے نے۔ اس طرح یہ روزہ رکھنا اور عید کرنا جائز نہیں۔